نہ خاص ہونا ضروری اے، نہ عام ہونا ضروری اے۔ علی حیدر دے بچیاں دا غلام ہونا ضروری اے۔ علی حیدر دے بچیاں دا غلام ہونا ضروری اے۔ نہ شاہی تینوں بخشاؤنا، نہ زر تیرے حکم آؤنی۔ نہ شاہی تینوں بخشاؤنا، نہ زر تیرے حکم آؤنی۔ فقط انہاں دی غلامی دا انعام ہونا ضروری اے۔ علی حیدر دے بچیاں دا غلام ہونا ضروری اے۔ حسین ابن علی دسیا، فدا کر کے گھرانے نوں۔ حسین ابن علی دسیا، فدا کر کے گھرانے نوں۔ اے تن من دھن فدا اس توں تمام ہونا ضروری اے۔ اور آخری شعر، شاعر کہندا اے، جدوں مینوں موت آوے تے کی ہووے؟ دیوانے آکھدے او جدوں وقت نزاع ہووے، دیوانے آکھدے او جدوں وقت نزاع ہووے، اوہدے قدماں دے وچ زندگی دی شام ہونا ضروری اے۔ اوہدے قدماں دے وچ زندگی دی شام ہونا ضروری اے۔ کسے میدان چ کسے وی ویلے کدی وی نہیں او ہردا، مارے جیہڑا نعرہ علی دا، سینہ اس دا ٹھردا۔ منگتا جیہڑا حیدر دا او علی علی اے کردا، نعرہ حیدری۔ یا علی۔ نعرہ حیدری، بولو یا علی۔